السلام علیکم viewers, welcome to my new video. دوستو، تسیں دیکھ رہے ہو ساڈا چینل میرا پنڈ ببر تے اسیں اس ٹائم موجود بابا اشرف بالم دے ڈیرے تے، تے اوہدی چھت تے، مکان دی چھت تے۔ اسیں تہانوں وکھانے آں جی اج اپنے پنڈ ببر دی ویڈیو وی تے ہور نال نال دے پنڈ وی تہانوں وکھانے آں جی زوم کر کے کیمرے نال۔ تے سب نوں پہلاں دیکھو جی، ایہہ ساڈا پنڈ ببر۔ ایہہ ببر دی عمارت جی، مسجد ببراں دی، ساڈے محلے دی مسجد تہانوں وکھانے آں جی۔ ایہہ زوم کرنے آں۔ ایہہ مسجد صدیقیہ پنڈ ببراں دی جی۔ ساڈے محلے وچ مسجد جی ایہہ پنڈ ببر۔ ہاں جی، ایہہ مسجد جی صدیقیہ پنڈ ببراں دی۔ ویکھو جی، تے ایہہ ایدھر آ گیا جی پنڈ ببر، بہت وڈا پنڈ اے۔ تے ایہہ سامنے ہائی سکول جی پنڈ ببراں دا۔ ایہہ 1947 توں پہلے تے نہیں سی ہائی ہیگا، تے پرانی عمارت ہوندی سی، 5 تک سی، پرائمری سی شاید، تے ہن ایہہ 10 تک اے۔ تے پنڈ دے دوسرے سائیڈ تے جی دوسرا پنڈ وی تہانوں وکھانے آں۔ تے ایہہ بھائی ایہہ پٹھے کتردے پئے، ویکھو جی، ہتھ نال پٹھے کترن ڈئے ہجے تک وی، یعنی ایہناں نے موٹر نہیں لائی ہے، ہتھ نال کتردے نیں۔ نہیں تے ہن تاں سارے عوام نے موٹراں لائیاں ہوئیاں پٹھیاں دیاں، گیہر گوہر والا وی زمانہ ہن جاندا رہیا۔ تے ایہہ پرانا سسٹم ایہناں رکھیا ہویا، ہتھ نال کتردے پئے نیں پٹھے۔ اک بھائی اگے لگا تے دوسرا دتھے لان ڈیا۔ تے ایہہ پنڈ تہانوں دوسرا وکھانے آں جی، ایتھوں تقریباً 2-2.5 کلومیٹر دور اے منج والی، ایہنوں منجو والی کہندے آ جی پنڈ نوں۔ سامنے پنڈ نظر آ رہیا تہانوں، وکھانے آں زوم کر کے۔ ایہہ پنڈ ہیگا منج والی۔ ایتھے سکھ سردار منج سکھاں دا پنڈ اے، 47 توں پہلاں دا، اوہناں دے ناں تے منج والی پنڈ اودوں دا پیا ہویا جی۔ ایہہ سامنے عمارت نظر آ رہی جی منج والی پنڈ دی۔ ایہہ چٹا مکان، چٹے گھر جیہڑے نظر آ رہے نیں، ایہہ منج والی پنڈ دی اُرلی سائیڈ۔ تے ایہہ کوئی بندے کنک چ لگے پھردے نیں۔ زمیندار جیہڑے نیں اپنے کم کار واسطے نکلے ہوئے اپنی پیلیاں وچ، کوئی پٹھے لین آئے ہون گے یا کھاد وغیرہ یا پانی لان واسطے باہر پیلیاں چ لگے پھردے نیں بندے وی۔ ایہہ پرالی دا کنوں لگا ہویا۔ اچھا جی، اک اوہ بھائیا جا رہیا وٹے وٹ۔ اچھا جی، ایہہ سائیڈ تے پنڈ تہانوں ہور وکھانے آں کہ پھمے سرا، ایہہ وی ایتھوں تھوڑا دور اے، بلکہ ایہہ پنڈ پہلے اک ڈیرا، ایہہ سامنے ڈیرا جی، تھوڑے جیہے گھر نیں ایتھے۔ ایہہ سامنے ڈیرا، ایتھے تھوڑے گھر رہندے نیں۔ تے ایہہ نال ہی اس توں اگے آ گیا پھمے جی، ایہہ وی ہیگا 2-3 کلومیٹر دور پھمے سرا۔ ایہہ سرا، ایہہ سکھاں دی کوئی ذات سی سرا جی، پھمے سرا 47 توں پہلاں دے پنڈ پھمے سرا، سرا سکھ سرداراں دا پنڈ جی۔ تے بھائی ایہہ پٹھے وڈھدا پیا، اک بابا ہوری جا رہے نیں جی، لگے جاندے پئے نیں۔ بھائی ایہہ پٹھے اک وڈھن ڈیا سامنے۔ پھمے سرا پنڈ جی۔ ایہہ پٹھے وڈھدا پیا بھائی اک۔ ایہہ پھمے سرا پنڈ جی۔ تے ایہہ بھائیا کوئی پٹھے لین جان ڈیا، ریڑھی جوئی ہوئی اگے، مجھ جوئی سی شاید۔ ایدھر بہتیاں انج ای مجھاں وغیرہ اگے جوئیاں ہوندیاں ریڑھیاں دے، کھوتی تے کسے کسے جوئی ہوندی، بہتے ریڑھیاں اگے مجھاں جوئیاں ہوندیاں۔ اچھا جی، ایہہ سائیڈ تے آ گیا اک ہور پنڈ جی، چڑھدے پاسے، ببراں دے پنڈ توں چڑھدے پاسے چک دونی چند۔ چک دونی چند ای کہندے نیں میرے خیال ایہدا ناں سدھا۔ دونی چک ای کہہ لو یا چک دونی چند کہہ لو۔ ایہہ 2-3 کلومیٹر دور اے، چڑھدے پاسے پنڈ اے جیہڑا۔ ایہہ سامنے اوہدی عمارت نظر آ رہی جی۔ زوم کر کے تہانوں وکھا رہے کیمرے نال جی۔ پنڈ چک دونی چند، اوہدی عمارت اے جی۔ پنڈ چک دونی چند۔ تے ایہہ دوسرے سارا علاقہ جی، کھیت کھلیان ہرے بھرے، مجھاں گاواں بجھیاں ہوئیاں ڈیرے تے بابے پہلوان دیاں، جنہاں دے انٹرویو، ویڈیو بناندے رہنے آں اسیں۔ بابا اشرف بالم جیہنوں کہندے، اوہناں دے ڈیرے تے۔ ایہہ نال نال اوہناں دی پیلیاں۔ سامنے بھائی اک پٹھے لئی جان ڈیا۔ ویکھو جی، ایہنے وی اگے گاں جوئی ہوئی اے، بچھڑا جویا اگے، پٹھے لئی جا رہیا پنڈ نوں مجھاں واسطے۔ تے بابے اشرف بالم دا ڈیرا جی، مجھاں ایہناں نے باہر بنھیاں ہوئیاں۔ تے ایہہ فیر گھم کے آ گیا جی پنڈ ببر۔ لو جی، ایویں the view سارا آلے دوالے دے پنڈ تہانوں وکھا تے نیں۔ کیویں دے لگے پنڈ ساڈے لہندے پنجاب دے پنڈ سارے جی تہانوں وکھا تے نیں۔ تے ایہہ بھائی پٹھے جیہڑے کتردے پئے سن، کتر لئے نیں اوہناں نے پٹھے ہن۔